الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى الطيبين وأصحابه الطاهرين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما پڑھیے الصلاة والسلام عليك يا رسول الله عزیزان محترم، اہل اسلام، عشاقان مصطفیٰ، محبان صحابہ و اہل بیت، دوستو اور بزرگوں، ہر قوم تے ہر جماعت دا اپنا ایک طریقہ اور سلیقہ اور منشور ہوتا ہے کہ نہیں؟ وہ مذہبی جماعت ہوئے، وہ سیاسی جماعت ہوئے، جیڑا بندہ جیڑی جماعت وچ ہوئے وہ اس نو ریپریزنٹ بھی کردا ہے، انہوں فالو بھی کردا ہے، ان ڈیفینڈ بھی کردا ہے۔ مذہبی جماعتاں وچوں ہی اہل سنت و جماعت نو ایک انہاں دا اپنا الگ منشور اور طریقہ ہے دوجیاں نالوں۔ آپ سب احباب دی ذرا توجہ اس دے اتے درکار ہے۔ سب تو پہلے یہ بات سمجھنے لائق ہے کہ اہل سنت و جماعت نو اہل سنت و جماعت کیوں آندے؟ اہل سنت و جماعت اور اہل سنہ والجماعت دے اندر کوئی فرق نہیں، صرف اردو تے عربی دا فرق ہے۔ اردو اچ پڑھو گے تے اہل سنت و جماعت کہہ لو گے، عربی اچ پڑھو گے تے اہل سنہ والجماعت کہہ لو گے، ٹھیک ہے جی؟ جیسے عام اسی پڑھنے ہیں کتاب، تو جدو عربی پڑھیے تو پڑھنے ذالک الکتاب، وہ کتاب دنال الف لام تخصیص دا آ جانا۔
تو عزیزان محترم، اہل السنہ دی جو وجہ ہے وہ یہ ہے، اس نو آکھیا جاندہ ہے کہ حضور نے فرمایا علیکم بسنتی وسنت الخلفاء الراشدین المہدیین، میری سنت کو اور میرے صحابہ کی سنت کو لازم پکڑو، میری سنت کو اور میرے صحابہ کی سنت کو لازم پکڑو۔ تو حضور دی سنت تو بنے اہل سنت، نبی پاک دی سنت تے چلن والے، والجماعت بنے صحابہ، چونکہ جماعت نے، صحابہ کون نے؟ جماعت، اور اللہ فرما دیں ید اللہ علی الجماعت، جماعت تے اللہ دا ہاتھ۔ تو تمام اہل بیت اور صحابہ نو منن والے اور انہاں دی پیروی کرن والے، جماعت دی پیروی کرن والے نو اہل سنت و جماعت آکھیا جاتا۔ بھائی آپ کو سمجھ آ گیا؟ بعد روایات دے اندر جیسے علامہ عبدالکریم شہرستانی دی شہرہ آفاق کتاب ہے الملل والنحل، جس جن دے وچ آپ نے مذاہب تے تبصرہ فرمایا ہے۔ علامہ شہرستانی عبدالکریم نے لکھا ہے کہ رسول اللہ سرکار دی زبان تو یہ لفظ نکلن جدو آپ نے فرمایا کہ حق والی جماعت ہوئے گی اہل السنت والجماع، اس کتاب ایک تفسیر مظہری ہے قاضی ثناء اللہ پانی پتی رحمت اللہ علیہ دی، او دے وچ عبداللہ ابن عمر تو یہ حدیث مروی ہے، حدیث او دے وچ لکھی ہے کہ یوم تبید وجوہ و تسود وجوہ دی شرح وچ کہ رسول اللہ نے فرمایا ان ابن عمر قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم یوم تبید وجوہ فہو اہل السنہ، جنہ دے چہرے قیامت والے دن روشن ہونگے وہ اہل سنت و جماعت ہونگے، ایسا رسول اللہ نے فرمایا۔ اور پیر عبدالقادر جیلانی غوث پاک 11ویں والے، انہوں نے غنیت الطالبین اچ فرمایا ہے جنہ نجات حاصل ہوئے گی ساریاں جماعتیں جو وہ اہل السنت والجماع، وہ اہل سنت و جماعت۔ اور داتا صاحب علی حجویری لاہور والے امام حسن پاک دی اولاد، انہوں نے اپنی کتاب کشف المعجوب وچ لکھا ہے کہ حق والی جماعت اہل سنت و جماعت۔ بھائی آپ کو سمجھ آ گئی ہے مسئلہ؟ تو اس واسطے اہل السنہ نو اہل السنہ والجماع آکھیا جاتا ہے، یعنی حضور دی سنت اور صحابہ و اہل بیت دے طریقے تے چلن والے، جماعت نہیں، چونکہ پھر ساری جماعت ہوئی، فرد دے پیچھے نہیں، جماعت دے پیچھے صحابہ اور اہل بیت جماعت نے اجتماعی طور تے اسی ساریاں منن والے، اس واسطے جماعت دے پیروکار۔ تو ساڈا جو طریقہ ہے وہ یہ ہے کہ قرآن کریم تو بعد آپ بخاری پڑھ لو، تو جدوں بخاری شریف دی ترتیب ہے کہ او دے وچ ابواب المناقب نے، یعنی مناقب دا او دے وچ صحابہ اکرام اور اہل بیت دے فضیلت دا فضائل دا بیان ہے۔ اس فضائل دے بیان وچ اہل سنت دی ایک ترتیب امام بخاری نے لکھی ہے کہ سب تو پہلے جدو فضائل بیان ہو تو رسول اللہ دے ہوں، رسول اللہ دے فضائل دے بیان تو بعد جدو حضور دی امت چو بیان ہون تے سب تو پہلے ابو بکر صدیق دی فضیلت دا بیان ہو، پھر حضرت عمر دی فضیلت دا بیان ہوئے، پھر حضرت عثمان دی فضیلت دا بیان ہوئے، پھر مولا علی دی فضیلت دا بیان ہوئے۔ جو خلافت دی ترتیب ہے فضائل دے بیان دی ترتیب بھی ہوئی۔ ہن ساڈے نعت خان نقیب
حضور دی تعریف کر دیں تے پھر سیدھا منقبت چو مولا علی سرکار دا بیان کر دیں، باقیاں دا وہ وچوں سکپ کر جاتے، چھوڑ دیں۔ تو یہ نہیں کہ ایسا کرنا ممنوع ہو جائے گا کہ دے کرن نال بندہ نعوذ باللہ دین تو باہر ہو جائے گا، مگر اس نے اہل سنہ دی ترتیب نو چھوڑیا ہے، منشور اہل سنت نو ترقی۔ آپ مسلم شریف پڑھو، آپ کو مشکات شریف ہے تے کھولو، جامع ترمذی ہے تے کھولو، بلکہ آپ جدو جمعے دے خطبے تے جاؤ تے مولوی صاحب سنیاں دے جمعہ پڑھان تو آخر تے خطبہ پڑھن گے، آپ خطبے دے اندر بھی دیکھو گے کہ رسول اللہ سرکار دے صحابہ اکرام دا ذکر ہوئے گا تو افضل البشر بعد الانبیاء صدیق اکبر دا ذکر پہلے ہوئے گا، مڑ حضرت ابو بکر، حضرت عمر، مڑ عثمان، مڑ علی پاک، ترتیب ہو گئی۔ اور اے دے اتے بھی ایک حدیث پیش کرا گا جو الریاض النظرہ فی مناقب عشرہ مبشرہ، محب الدین تبریدی کتاب، اس دے اندر ایک واقعہ لکھا ہے۔ حضرت ابو موسیٰ اشعری بصرہ دے گورنر سن، حضرت عمر دا دور سے آپ امام بھی سن، جمعہ بھی پڑھان دے سن تے نماز بھی پڑھان دے سن۔ حضرت ابو موسیٰ اشعری جلیل القدر صحابہ بشن، واقعہ تحقیق وچ یہ حضرت مولا علی دی طرفوں حکم بنائے گئے۔ یہ جمعہ پڑھان لگے تے سرکار نے جمعہ پڑھایا تو حضور تے درود پیش کیتا، نبی پاک تے درود پیش کیتا، اور اس تو بعد حضرت عمر واسطے دعا کی تھی۔ تو مشہور تابعی حضرت ضبہ بن محسن رضی اللہ تعالیٰ عنہ آپ کھڑے ہو جمعے میں، تو آپ نے فرمایا کہ اے ابو موسیٰ، تسی ابو بکر دا ذکر وچوں چھڑ گئے ہو، وہ عمر تو بھی فضیلت واڑے آئے۔ تو آپ نے فرمایا اچھا بیٹھ جاؤ۔ اگلے جمعے تے وہ نہ پھر انج ہی کیتا، ابو بکر دا ذکر چھوڑ گئے تو حضرت عمر دا کیتا، کیونکہ دور حضرت عمر دا سی۔ وہ اے استدلال فرما رہے ہوں گے کہ جڑا خلیفہ موجود ہوئے وہ دا ذکر کرنا چاہیے، جڑا فوت ہو جائے وہ دا ذکر نہ کرو، وہ اے دے تو استدلال فرما رہے۔ تو آپ نے پھر منع کیتا، جدو ایسا کئی بار ہویا تو حضرت ابو موسیٰ اشعری اکتاب ہے، انہوں نے خط لکھیا حضرت عمر نے کہ فلاں آدمی مینو جمعہ پڑھان لگیاں، میرے اتے نقد کردہ ہے، میرے تے تنقید کردہ ہے اور میں تکلیف دے رہا ہے۔ حضرت عمر نے خط لے کے فرمایا کہ انہوں پھڑ کے پیش کیتا جائے۔ حضرت ضبہ بن محسن پکڑ کے تو حضرت عمر دی بارگاہ وچ پیش کیتے گئے، بوا کھٹکایا، حضرت عمر نے پوچھا کون ہے؟ تو دسیا جی ضبہ بن محسن آئے۔ تو حضرت عمر نے اندر بلا کے فرمایا لا اہلا ولا سہلا ولا مرحبا بکا، میں تین کوئی خوش آمدید نہیں کہنا، کیونکہ تو رسول اللہ دے صحابی تھی تنقید کرنا ہے۔ ابو موسیٰ اشعری چونکہ تو تنقید کرنا ہے لہذا میں تینوں اہلا و سہلا مرحبا نہیں کہنا۔ آپ حضرات نوٹ فرماؤ نا، وہ لوگ کتنے غیرت والے ہیں صحابہ دے کہ تو صحابہ تے تنقید کرنا ہے، میں تیرو خوش آمدید نہیں کہاں۔ تو آپ نے فرمایا حضرت گل سنو، گل کی آپ نے فرمایا کہ تو ابو موسیٰ اشعری تے تنقید کیوں کر رہا ہے؟ وہ صحابی رسول درویش،
آپ نے فرمایا کہ میں عرض کرنا میری گل سن. انہوں نے فرمایا سناؤ. آپ نے فرمایا کہ میں یہ گل کیتی ہے کہ وہ تہاڈا نام خطبے چ لیندا ہے ابو بکر دا کیوں چھوڑدا ہے جیڑا تہاڈے تو بھی فضیلت والا ہے. وہ مڑ صحابی ہے وہ لگی لپٹی تے نہ رکھ دے. انہوں نے فرمایا با ابو بکر دا ذکر چھوڑدا کیوں ہے جیڑا تیرے تو بھی زیادہ شان والا ہے. حضور تو بعد ڈائریکٹ عمر تے آوے تے کیوں آوے؟ ابو بکر دا ذکر کر کے تیرے کو آؤ. حضرت عمر نے سنیا تے آپ زاروں قطار رون لگا. آپ فرما دیں کہ بھائی میں نے معاف کر دیں, اللہ تینوں بھی معاف کرے, میں نے معاف کر دے, میرے کو غلطی ہوئی ہے. عمر دی ساری زندگی ایک پاسے کہ ابو بکر دی رات ایک دن ایک پاسے. حضرت عمر فرما دیں کہ بے شک ابو بکر دا ذکر مقدم ہونا چاہیے کیونکہ عمر دی ساری زندگی ایک پاسے تے ابو بکر دی ایک رات تے ایک دیاڑ ایک پاسے. تو آپ فرما دیں کہ میں آپ نو اس رات دا ذکر دساں جڑی عمر دیاں ساریاں نیکیاں تو فضیلت ہے. تو فرما دیں یہ وہ رات سی جس رات رسول اللہ نے ہجرت فرمائی اور میرے نبی پاک سرکار اے واقعہ اُدھے وچ موجود ہے. اور اس واقعہ نو ابن تیمیہ نے منہاج السنہ دے اندر بھی لکھا ہے کہ حضرت ابو بکر صدیق چل رہے سن اور کدی رسول اللہ دے اگے چل دیا ہے تو کدی رسول اللہ دے پیچھے چل دیا ہے تو کدی سجے چل دیا ہے تو کدی کھبے چل دیا ہے. تو رسول اللہ نے ارشاد فرمایا ابو بکر انج کسی نے ٹردیاں تک کیا نہیں, تیری کیسی چال ہے؟ تو رسول اللہ دے سامنے ابو بکر عرض کیتی سونیا خطرے والی رات ہے, میرا دل کردا ہے جیڑے پاسوں میں تیرا دشمن آوے پینا میری جان قربان ہو جائے. اور رسول اللہ اس رات پنجیاں تے ٹر رہے سن. کس تے چل رہے سن؟ پورا پیر حضور نہ رکھ رہے, نہ ابو بکر پورا رکھ دے. کیوں؟ کافر مگرو پورا لے کے ٹرے. یہ ٹیکنیکل پوائنٹ اس میں نوٹ فرما. تو رسول اللہ دی جو پنجے مبارک سن وہ زخمی ہو گئے کیونکہ حضور اٹھا کے چل رہے ہیں, حضور تھک پے کیونکہ زیادہ دیر بندہ اگر صرف پنجیاں تے چلے تو پھر تھک جاندہ ہے. جدو رسول اللہ نے تھکاوٹ ویکھی تے ابو بکر کے بہ گئے. تو عرض کی تھی یا رسول کی حضرت عمر بیان کر رہے ہیں, یہ واقعہ حضرت عمر بیان کر رہے ہیں کہ حضرت ابو بکر حضور دے کے بیٹھ گئے اور عرض کی تھی یا رسول اللہ میرے کندھیاں تے سوار ہو جاؤ, اور رسول اللہ نے اپنے موڈیاں تے بہا کے غار تک لے گئے. لوگ ساڑھے نال پھر ناراض ہوندے تو بھائی برا کیوں من دے ہو, ساڑھے نال ناراض نہ ہو. تسی امام حسین دے گھوڑے نو من دے ہو نا, تو اسی کو ناراض ہونے من دے رہو. ساڑھی دے ناراضگی کوئی ساڑھی ناراضگی ساڑھی ناراضگی نہیں. لیکن بھائی صاحب تہاڈا دین ہے, تہاڈی چاہتے, تہاڈی مرضی ہے, تہاڈا مبارک ہوئے. گھوڑا بھی تے حسین دا سمجھ کے من دے ہو نا, اور کیڑا اپنا سمجھ کے من دے با حسین پاک دا ہے نا. تو جس گھوڑے ہوتے حضور حسین بہ جان ان دے ورگے گھوڑے جو من دے ہو تو جی دے موڑیاں ہوتے حضور بہ جان حسین دا نانا جیسی ابو بکر نو من لئیے تو ساڑھے نہ لڑ دے کیوں ہو؟ جلدی سمجھ آئیے کہ نہیں؟ ناراض نہ ہو وہ اسی جو نہیں ہوندے. لکم دینکم ولی دین, تواڈے واسطے تواڈا دین ہے, تو ان جو چنگا لگدا ہے تسی کرو, سن جو چنگا لگدا ہے وسی کرو. آپو اپنی راہ تے ٹرے سارے جن چنگا لگدا ہے اون دے تے چلدا جائے, لڑائی ہے ہی کوئی. ایک گھر تے چار پارٹیاں نے, ایک آندا میں عمران نو دینا ہے, دوجا آندا میں نواز شریف نو دینا, تو کوئی گھر لڑائی ہے؟ روٹی راتی رل کے نہ کھاندے,
ٹھیک ہے تو عمران نو دے لیں اسی میاں نواز شریف نو دے لیں پیو اور پاسے پتر اور پاسے تو بھائی ساری تے لڑائی یہی نا جی نہیں کسے پاسا جڑا چنگا لگتا ہے وہ چلیا اسی صدیق اکبر نو مندے پیاں کیونکہ صدیق او ہستی ہے جی دے موڑھیں ہوتے آمنہ دلال سوار ہوئے پتر گل دی وانڈ لئی دیئے لڑائی کی دیا تو نہیں نا گل سمجھ چو اسی کی سمجھے ہے بس ساڑھے سیر نو جرناٹ چھٹا ہے ویسی اے میں ہی منی جانے ہیں کمڑے بندے نہیں کچھ عقل اللہ سان بھی دیتے ہیں کچھ شعور بھی دیتے ہیں کوئی اسی بھی کوئی ہاتھ پلہ کتاباں مار دے رہنے ہیں کوئی اللہ پاک شعور بھی دیتا ہے کوئی علم دی بھی کچھ تھوڑی جی روشنی نصیب ہوئی ہے تو تاں پہ آنا مڑ سواد آلی گالے جدو غار کوڑ پڑے نا تو ادو عرض کیتی بس سونے ہونے ہی تھے تو سی لب ہونا تو میں اندر جاواں پیر تو اڈے کوڑا ہون تے کدی انجو ہے بس تسی پیرہ نہ کیا ہوئے کھلو جاؤ سانگ دو اندر جانا ہے کھانے آلے کمرے واجڑے وہ میز رکھ کے تو تے کھانے رکھے انہیں شاہ جی پیشا ہو جاؤ سانا کو لگن دے انج کدی ہویا ہے تو جدو غارش گئے ابو بکر عرض کیتی ہے سونے تو سنبار کھلونا ہے میں اگدو جانا ہے حضور پوچھے ابو بکر کیوں عرض کرتے نے سونے پرانی غار ہے ہو سکتا ہے ویچ کوئی موزی جانور ہوئے پہنا میں جاننا جو کوئی نقصان ہوئے تو ابو بکر نہ ہوئے مڑ صدیق اکبر نے وہ غار صاف کی صاف کر کے تیت کیتی ہے سونے ایک سوراخ وہ دے گیٹی رکھ لی وہ سوراخ سپا نال بری ہے جدو صدیق اکبر سرکار وہ دے اتے اڈی رکھ کے عرض کیتی نہ سونے آج اڈی درنے دی کی لوڑ آئی لیکن واہ ابو بکر صدیق ابو بکر آندہ ہے جتوں دشمن نبی دا ہوئے اتے اڈی دھر چھڑنی چاہیے واہ ابو بکر تیرے جذبے تو صدقے جاواں ابو بکر آندہ ہے جتوں نبی دا دشمن نکلے لگے اتے اڈی دھر چھڑنی چاہیے واہ ابو بکر میں تیرے تو صدقے جاواں ہاں ابو بکر تیرے تو قربان جا کیا وانڈڑا بنا سنیو سنو پیارے ہو میں نے پتا ہے تسی روزے دار ہو تے روزہ رکھ کے بیٹھے ہو تے کرواں آلے ہو اے میں نہیں ظاہر مسلمان ہو ایڈے سوکھے روزے بھی بلا تسی نہیں رکھے ہونے انج ہو کے میں سکتا ہے یہ ہو ہی نہیں سکتا تسی سارے روزے دار میں نے یقین ہے تسی سارے روزے رکھے کی خیال ہے تو میرا یقین تروڑیا تے نئے آگو بول دے کوئی نو میں نے اس تو شک پوندہ ہے بے سبحان اللہ اے سان اتبار آبا بندے روزے رکھ دے ہونے نے کیونکہ رمضان دا مہینہ ہے تے اوس حسین دے نوکر نے جی نترائے دے بھی نہ کھادا پیتا تے مڑکو سائیں مڑ بھی جہاد کر گیا ہے تے انہا تو بلا ویلہ دو ٹائم کھا کے بھی نہیں روزہ رہندا انجو سے نکنے بندے نے بھی حسین نہیں ہوندہ کوئی نہیں جڑا آندہ میں ان روزہ لگتا ہے جی سمجھ آئیے کوئی نہ اس بندے دا بھی حسین نہیں کہلوانا بندہ نہیں جڑا آندہ ہے میں ان جی روزہ لگتا ہے میں کہے بھائی تین روزہ نہیں لگتا تین شیطان لگتا ہے جڑا روزہ نو رکھن دینا یہ تین شیطان نہ لگتا ہوندہ تو مجھ روزہ کوئی نہ لگنا پتروں سمجھ ہوندی پہ یہ کوئی نہیں اے موڑے ہی ہوندہ ہے یا شیطان لگتا ہوندہ ہے تو یا رحمان لگتا ہوندہ ہے تو وہی راہ نے جڑا پاسا کسی دا ہوئے وہ کرے بسم اللہ لو بچو سنو میری گا تو جناب صدیق اکبر سرکار نے ساری رات ڈنگ تے ڈنگ کھاتا ہے مگر پیر نہیں ہلایا بھائیا بندے ساپ ویکھ لین تے انہاں دے ہوش اڑ جاندے ابو بکر میں تیرے تو صدقے جاواں حضرت سنو مسئلہ اور یاد کرو تو اہل سنہ اس ترتیب والے نے کہ اسی ترتیب نال صحابہ کرام دا ذکر اور اہل بیت دا
تو جیڑا نعت خان نقیب خطیب آوے انہاں کیا کرو بھائی ترتیب دا خیال رکھ، الا ترتیب اہل سنہ کر، اس ترتیب نو چھوڑو گے تو تواڈے اندر نقص پیدا ہو جان گے۔ تو رسول اللہ سرکار دے بعد کچھ ایسے لوگ پیدا ہو گئے جیڑے حضرت علی پاک نو پسند نہ کرتے۔ کتاباں میں بڑا کچھ لکھیا ہے، میں وہ تو نہیں دسنا چاہتا، صرف اتنا دسنا وہ علی پاک دے منکر ہے۔ تے کچھ ایسے لوگ پیدا ہو گئے ہیں جیڑے حضرت ابو بکر تے عمر دے منکر ہیں۔ تو حضرت عمر بن عبدالعزیز نے اس زمانے وچ اے لازم قرار دیتا کہ جمعے دے خطبے وچ علی پاک دا ذکر بھی ہوئے، اہل بیت دا ذکر بھی ہوئے اور صحابہ دا ذکر بھی ہوئے۔ ہن اسی خطبہ جدو جمعے دا پڑھنا نا میں او دے وچ امام حسن حسین فاطمہ پاک علی پاک دا ذکر بھی کرنا، حضور دے چچا حضرت حمزہ تے حضرت عباس دا ذکر بھی کرنا ہر جمعے میں، اور حضرت ابو بکر عمر تے عثمان دا ذکر بھی، کیونکہ یہ دو پاس سے بیماری ہوئے نا تو ان دا علاج ہوتا ہے۔ تو اے ہے طریقہ اہل سنہ کہ اسی حضور دی اہل بیت دا بھی اور حضور دے صحابہ پاک دا بھی اکٹھا ذکر کرنا، اور اسی سنیاں نماز تراویح پڑھنے۔ اور میں تو ایک سوال والی گل دس، آج کل ڈیریاں وچ بہ کے بندے آندے نے بھئی یہ تراویحاں کتھے لکھی ہیں، یہ تراویحاں کتھے لکھی، تراویح بھی میں پہ سدنا ہو سدن تراویحاں، اور جاٹا نے تراویحاں کتھے لکھی ہیں، میں تو ان جواب ہوتا دوں گا، تسی جٹا نہ کیا کرو جڑیاں لکھی ہیں وہ پڑھنا ہے، فجر دی، زور دی، عصر دی، مغرب دی، عشاء دی، اے پانچ تا لکھی ہیں وہ پڑھ لیاں نہیں واگلیاں پوچھنا ہے۔ تو جو لکھی ہیں میں بھائیہ کوئی نہیں پڑھتا تو جڑیاں روڑا ہے انہاں دا کیوں پوچھنا ہے؟ جیڑا پانچ پڑھ لائے وہ تراویحاں پڑھنا چاہتا ہوئے تو پوچھ لائے، اسی دساں گے کہ سب تو پہلے میرے نبی پڑھیاں، مڑ حضرت ابو بکر پڑھیاں، مڑ حضرت عمر پڑھیاں، مڑ عثمان تے مولا علی پڑھیاں، تاں اسی پڑھتے لیکن فرض نہیں۔ تراویح دی نماز فرض نہیں، فرض نہیں۔ حضور نے ترائے دے پڑھ کے اس سے توے چھڑ دیتی سی کہ اگر میں مسلسل پڑھی تے اللہ فرض کر دے۔ توجہ ہے؟ لیکن میں بڑا حیران ہونا، وہ اندن بھائی یہ لکھیاں کتھے ہے، وہ میں آکھیا جڑی لکھی ہے وہ پڑھیا بھائیا، جنہ پڑھنیاں ہوندیاں انہاں کدی سوال کیتے ہی نہیں، تے جنہ نیڑے نہیں جانا ہوندا وہ اندن لکھی ہوئی کتھے ہے۔ اس لئے تسی آکھیا کرو بھائی جی لکھت ہے پر پیا نہ پڑھاتے گئے، گل نہیں سمجھ آئیے۔ بھائی صاحب ایک جملہ سن، عید دی تے فجر دی نماز دے وچ نفل پڑھنا مکروہ ہے، یعنی فجر دی نماز پڑھ لئیے تو اس تو بعد عید پڑھ دیں تے درمیان وچ نفل نہیں پڑھنے چاہیے۔ عید گاہ وچ گیا ہے مولا علی نو ایک بندے دسیا جو بندہ نفل پہ پڑھتا ہے مکروہ اوقات تین منع کرو، کہ آپ نے فرمایا یا رب دی پہ پڑھتا ہے۔ اللہ فرماتے ہیں ارائیت الذی ینہا عبدا اذا صلی، کیا تو نے ان لوگوں کو نہیں دیکھا کہ جو نماز پڑھنے والوں کو روکتے ہیں کہ نہ پڑھو؟ اللہ دی پہ پڑھتا ہے، کوئی ہوندہ سجدہ کرتا ہے، کوئی جھکتا ہی پہ ہے، نہ چل یار کچھ کرن دے۔ میں حیران ہونا بندے کتیاں دا جلسہ پکریں دے اڑتے وہ بندے نہیں پوچھتے بھائی کتھے لکھا ہے، مسیتے کھلو کے وضو کر کے قرآن پہ پڑھ دے ان تراویحاں تو آندن اے کتھے لکھی آجے؟ میں کہا بے میں بھی تیری سمجھ نہیں آئی، گھر ڈولے پہ چل دے ہو
ٹی وی تے فلم لگی ہوئے ان دی جرت نہیں ہوندی بیوی تو پوچھے اے کتھے لکھی آ اردو جو مانگ بھی ہوندی ہے تو وہ سا کیا میں آواز بھی مٹھی نہیں کرنی میرا وچو سین میں سندا ہے تو بیوی نے نہیں آکھن دی جرت بھی نہیں بی بی جی یہ فلم لینی روزے آج کتھے لکھی ہے وہ تے چپ کر کے بے کے آندہ ہے جو اے پہ ویندن یہ ویکھن آڑا ہے یہ ویکھنا منندہ ہے بڑی شے ہے جی تے جے قرآن وضو کر کے مسیطے کھلو کے بندے پہ پڑھ دے تو آندہ آ کتھے لکھے میں کہ بھائی جی گھر بہ جاؤ چپ کر کے کوئی چنگا کام ہی پہ بندے کر دے نا تو اڈا کی ذہن مندہ ہے تسی مسئلیاں چھاڑ دے ہو جاٹ بندے ہو جیڑا بندہ وضو کر کے روزہ رمضان دے مہینے مسجد کھلو کے کعبے ال منہ کر کے تے اللہ دی بارگاہ وچ کھلو کے نماز پہ پڑھدا ہوئے تراویح دی نفلاں دی تہجد دی اللہ انہاں نال رینجو سی وا تسی تراویح کیوں پڑھ دے آو روزہ تو ان دے نال راضی ہونا جڑا ڈیرے وچ بیٹھ کے اوکے تے بیٹھ کے آندا لکھی کتھے ہے یہ بھائیا تین چھڑ دی تھی انہیں نہ پڑھن تو تے اسی پڑھن تو پھدی گئے تے تو سن نہ چھڑائیں تو اپنا اوکے دی نڑی نہ چھٹی قابو کر جلدی سمجھ آئیے کہ نہیں مطلب ہے کہ بندے چنگا کام بھی کو کرے تو آندن بھائی یہ کچھ لکھے بھائی رب دا نائے جان دیو کوئی چنگا کام جے بندہ کردہ ہے تے کام از کام جی ستھوندہ نہیں تھے تے آکھو کہ بھائی کوئی چنگا ہی پہ کر دین کرن کوئی چنگا ہی پہ کر دین کرن دیو تے جو کو جو کر دین ایسا کدی نہیں پوچھے آ کتھے لکھے ہے وہ جیسی کنے آتے مڑ رنج ہون گے ہم اگر بات کریں گے تو شکایت ہوگی اساں یہ گل کی تھی تو مڑ تو ساکھنا پر نہیں ہون تو سی سان حلائیں دے ہو تے اسی آنے سان مسیطے بیٹھے نہ ہلاؤ اسی جون بزار آئے جاندے ان کدی نہیں ہلایا گل دی سمجھ چاہیے ایسے جو مسیطے پہ پڑھنے آتے تو سی سان حلائیں دے ہو یہ کتھے لکھی جے بڑا اس گل تو پریشان ہونا میں پوچھ دے وہ بندے دی نہ پڑھنی کوئی نہیں تو جی نہ پڑھنی ہو نہ پوچھی کدی نہیں چپ کر کے مگر کھلو جاندے باڑا ہون تے مولوی نہ دین میں مولوی جی تھوڑا جانا تھوڑا تیز کرے آج یہ دو اگا نہیں شدے بول دے چپ کر کے پڑھ کے گھر ٹوڑ جاتے بھائی صاحب اللہ نو یاد کرنا ہوئے رب سونے دی نماز پڑھنی ہوئے حضور دے دین تے عمل کرنا ہوئے جتنا ہو سکے کریا کرو اے عبادت دا مہینہ ہے ریاضت دا مہینہ ہے اللہ دے نبی ساری ساری رات کھڑے رہا دے آئے میرے آقا میرے مولا مدنی کریم سرکار ساری رات رب دی یاد کھڑے رہا دے آئے اللہ تعالیٰ نے قرآن نازل فرمایا یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا اے محبوب سونیا رات نو عبادت کریا کرو مگر تھوڑا جا حصہ کریا کرو قلیلا نصفہ سونیا ادھی رات جاگیا کرو ادھی رات آرام کریا کرو اول کس منہ قلیلا یہ ادھی زیادہ لگ دی ہوئے ادھی تو تھوڑی جی گھٹ کر لیا کرو او زدہ لئی یہ تھوڑا لگدا ہوئے تے سونیا زیادہ کر لیا کرو مینوں انج لگدا ہے اللہ فرماندا ہے سونیا اپنے آپ نو مشقت وچ نہ پا اونج جویں مرضی آ سونیا اونج کردا رہو حضرت امام علی سرکار مرشد علی پیر علی میرے آقا علی میرے مولا علی میرے ہادی میرے مہدی علی عزیزان محترم تیرے تے میرے مرشد علی سرکار آپ عبادت واسطے کھڑے ہونا پورا وجود موم دی طرح نرم ہو جاندہ
علی پاک دا پورا وجود موم ہو جاتا. شکریہ بھائی. اللہ دے فضل نال میرا روزہ ہے تے تسی بھی روزے دار ہو تے جس لئے تھک پاؤ میں دسیا ہے روزے داران رعایت دینی چاہیے تے جس لئے میں تھک پیا میں دساں دا تسی میں رعایت دے چھڑے. شرع شریف دا اصول ہے کہ جدو تہاڈا کوئی نوکر ہوئے نا تو روزہ دار ہوئے ان کماں وچ رعایت دیتا کرتا. مثلا تہاڈا کوئی سیری ہے تو اگے وہ تسی کام ہوندے تو زیادہ لیندے ہو تے اگر روزے دار ہوئے وہ رکھے روزہ تو مڑ انہوں تھوڑا جہا ٹائم ریسٹ دا اگے نالوں زیادہ دیتا کرو اللہ تو آنے دا اجر دے گا. تو جے سیری بھی کوئی نہ رکھیا ہوئے تو چودھری بھی کوئی نہ رکھیا ہوئے تو مردوں میں اگر دنیا اجتے وقو گا. ہاں مڑ دنیا جو بجے ہوتے تو دوڑ چنگی لاؤ خجینی اگے لائی ہے مڑ ہے تو ان کیڑی ہے. توجہ ہے بھائی صاحب. حضرت علی پاک دی پنڈلی وے جنگ تیر لگ گیا بڑی کوشش تو بعد بھی نکلیا نا. یا رسول اللہ علی پاک دی پنڈلی وچ تیر لگا جڑا نکل دا نہیں پیا. علی پاک دے نبی فرما دل جدو علی نماز چوبے ادو کٹیا جے. علی پاک نماز واسطے کھڑے ہوئے صحابہ نے تیر کھچیا انج نکلیا جی میں مکھن چبال نکل رہا ہے. کیوں؟ کیونکہ جدو علی اللہ دی بارگاہ وچ کھڑے ہوندے ہیں تے وجود خشیت الہی تو نرم ہو جائے. حضرت مولا علی سرکار کثرت نال عبادت گزار ہے کثرت نال عبادت کرنے والے سن زاہد و عابد سن حضرت مولا حتیٰ کہ آپ دے علم وچ سی 18 رمضان نو میری مسجد وچ میرا قاتل بیٹھا ہے لیکن مولا علی سرکار پھر بھی مسجد تشریف گئے. اب مسجد دا ساڑھے ساتھی کچھ بلی ایسے بے وقوف نے اجہل الناس نے کیوں اندر با اتقاف نہیں بانا چاہیے کیونکہ وہ جڑا مولا علی سرکار دا دشمنہ اس بھی بکڑ ماری ہے. میں کیا سی اس خبیث دی سنت تے نہیں پہ چل دیا سی تے رسول اللہ دی سنت پہ چلنے ہیں جڑے مسجد چاپ اتقاف باندھے ہیں. اسی اس خبیث لانتی دی اللہ پہ بیننے ہیں جیسے بکڑ ماری ہے مزید نا ساڑھی نظر آمنہ دے لال تے لگی ہوئی ہے. اعتکاف بیٹھنا میرے محبوب نبی دی سنت حضور اعتکاف بیٹھ دے سن تو آپ بھائیان بھی اعتکاف کرنا چاہیے جڑے ہمت رکھ دے ہو وہ اور خلوص نال عبادت کرنا چاہتے ہو وہ اعتکاف کریا کر. ایسلیاں گھسلیاں اتے نہ لگیا کرو یہ مسئلے نہیں دے گھسلے اسے نہ گھڑے گھڑایا جٹانی مائی سوپ ہوئے نا تو انہاں کو رسا کٹی دا نہ بنیا ہوئے تو اس سے تلی تے ہمیں باٹ لیں دے. یہ جو مسئلے بھی کہیں تلی تے باٹ لیں دے میں بڑے او میں بڑا کے اگے دھار دی. انہاں کہا اتقاف نو باندھے انہاں کہا نا بھائی اتھے مولا علی دا منکر بیٹھا. میں کہا مولا علی دا منکر دا مسیح بھی بیٹھا اس سے تو کدی نہ ہو گئے گلدی سے مجھے مولا علی دا منکر تے داڑھی بھی رکھی ہے مولا علی دا منکر نماز بھی پڑھتا بلکہ علامہ جلال الدین سیوطی نے لکھے بہتے متھے چیدہ ٹھلا میرا آپ پہ آیا تو نماز ایڈی پڑھتا انہیں سی چھڑ دے یہ وہ پڑھتا نہیں اسی وہ دے لوے کہ نہ پڑھنی ہے تے نہ چھڑنی ہے اسی آمنہ دے لال لوے کہ پڑھی ہے تے چھڑنی کوئی نہیں. توجہ ہے حضرات عزیزان علی وقار لہذا اعتکاف کرو میرے بچوں. اللہ دا قرآن اعتکاف دی ترغیب دے رہے. اللہ فرمانے وَذْكُرِ اسْمَ رَبِّكَ وَتَبَتَّلْ إِلَيْهِ کچھ وقت میں نہیں بھی یاد کریا کر جدو دنیا نال تیرا تے ان دا رابطہ ختم ہو جائے دنیا جو تیرا تے دنیا دا رابطہ ختم ہو جائے کچھ ویڑا میں نہیں بھی مانا وَذْكُرِ اسْمَ رَبِّكَ وَتَبَتَّلْ إِلَيْهِ تَبْتِيلًا ساری دنیا نے کانڈ کر کے صرف منہ اللہ حل کر لے تو کچھ ویڑا ایج بھی اللہ نو یاد کرنا چاہیے. عزیزان علی وقار سلطان باو رحمت اللہ علیہ آپ
فرماندے نے جو دم غافلی سو دم کافر مرشد سمجھایا ہو سنیا سکھنے گیا کھلے کھیاں تے اسی چت مولا والے اپنا گھر بھی چھڑیا ہے جے نوکری تے لگیا ہے تے نوکری چھڑیے اپنا کمرہ چھڑیا ہے بیڈ روم چھڑیا ہے بچے چھڑے نے موبائل چھڑیا ہے اپنیاں مصروفیتاں چھڑیاں نے اپنے دو کپڑے لے کے ربا تیرے گھر آ کے بہ گیا ہن تیرا دی ہو جا آج بندہ کسے حل جائے میں راضی ہو جا مڑا آ جائے تے جیڑا بوئے تی پیر ہے یہ جڑا اعتکاف کرتا ہے وصلے چ اللہ دے بوئے تے بہرا مالکہ میں آیا میں ہنڈا فی لے کے جانا عزیزہ ندی وقار 30 سال 35 سال 40 سال 50 سال عمر لنگ گئی رب نو رنج کرنالے کم بڑے کیتے پائیا ہون انج معافی نہیں بھی مل دی بچے گھر بار ہر چیز والکنڈ کر دے اپنا بینک چھوڑ اپنا دفتر چھوڑ اپنی وائی چھوڑ اپنا گھر چھوڑ اپنے وجود نو لے کے رب دے گھر بے جا تے کہہ دے کیتی جان حوالے رب دے سونے ربا میں پیچھا بچایا کچھ نہیں میں سارا کچھ چھوڑ کے تیرے بوئے تے آ گیا وقیتی جان حوالے رب دے اساں ایسا اس میں چھوٹیاں موٹیاں گولیاں دوائیاں جاندے رہیاں لیندے رہیاں لیکن جدو مرض وڈی ہو گئی ڈاکٹر آکھیا میرے کول دادے ہسپیٹل ہی داخل ہو تیرا پورا کورس کرنا ہے ربا معافی لین دیوں دے رہا پر ساٹے گناہاں دا بھار ود گیا ہے اسی تیرے بوئے تے ان داخل ہونا ہے کیتی جان رب دے اساں ایسا اس میں کمایا ہو مرن تو پہلا مر گئے باؤ مرن تو پہلا مرے سونے جدو مرنا ہے ادو بھی پتر چھڑنے نے دیاں چھڑنیاں نے بہنا بھرا چھڑنے نے سونے جویں مرن لگیاں سامان نال نہیں ہونا ایویں اعتکاف کرن لگیا میں دنیا دا مال سامان سارے رشتہ دار پیچھا چھوڑ کے آیا مرن تو پہلا مرے گئے باؤ مطلب نو پایا ہو مرن تو پہلا مری گے باہو تیتا مطلب نو پایا میرے سجن میرے عزیز
میرے سجن میرے پیارے دنیا دے کاروبار دے دھندے مکدے ہی نہیں بندہ جتنی زندگی گزار گیا نہ دھندے مکے نہ کاروبار اے ایسے دنیا داری ہے روز سویرے اٹھیے نمیں کام بڑے ہوندے نے بھائی ایک واری کماں وال کنڈ کر دے کچھ ویڑا اپنے یار دے بوہے تے آ کے گزار لے کچھ لمحات زندگی دے کچھ ایام کچھ گھڑیاں اپنے رب دی بارگاہ چا جا دنیا ساری بار رہ جائے دنیا پیچھے رہ جائے ایک یار دی یاد ہوئے ایک دل ہوئے دنیا نہ رابطے کٹ جان رشتہ دارہ نہ رابطے کٹ جان ایک اللہ ہوئے ایک اللہ دا رسول ہوئے ایک یاد ہوئے باؤ فرما دینی اے تن یار سچے دا حجرہ وچ مار فقیرہ کر کے اندر دیوا بال تیرے اندر دا انیرا چھٹ جائے فرمایا یاد دا دیوا یاد دا دیوا ذرا بال رے تیری لب جائے متے گواہ تیرے اندر آب حیاتی ہو میں قربان اُنہ تو باؤ تے جنہ حق دی رمضے پچھاتی پکی پئی ہے عرب اچھ کھجوراں پک دیا جملہ نوٹ فرمانا جی میں تو آڈی کنک پکی پئی ہے تے جٹاں دی کنک پکی ہوئے تے بڑی مصروفیت دا ویڑا ہوتا ہے عرب وچ جدو کھجوراں پک جانا تو عرب دے کسان ہونا دا بڑا مصروفیت دا ویڑا پورا سال کھجوراں کھانیاں ہوندیاں ہیں غزوہ تبوک دا اعلان ادو کیتا جدو کھجوراں پکیاں پئیاں ہیں غزوہ تبوک دا رسول اللہ نے اعلان فرمایا کہ صحابہ کرام گرمی دا موسم ہے کھجوراں پکیاں ہوئیاں نے خوش لٹکے ہوئے نے فصل پکی پئی ہے چھڑ دیو رب دا یار بلاوے چھڑ دیو سارے کاروبار میں صحابہ تو صدقے جاواں جنہ دا ایمان رکیتا میں وارا تن منے مدنی دے مٹھڑے بول تو میں وارا تو جگی اس انوکھے ڈول تو حضور دے سارے صحابہ ٹر گئے تین صحابہ ایسے جڑے نہ گئے تین صحابہ ایسے سن جڑے نہ گئے حضرت توجہ فرمانا دا تو انو اللہ مدینہ شریف لے جائے نا تو مسجد نبوی چیک پلر ہے جی میں پلر ہے اے تے مڑ لوئے دا پلر ہے تے وہ بڑا سونا پلر ہے مڑ حضور دی مسجد دا جو ہے حضور دے زمانے دا وہ پلر ہے اجے موجود ہے گو دی صورت نہ ان بدل لئی ہے یہ پتھر دا بنا لیا نے مگر پلر ہے او دے اتے لکھیا ہے استوانہ ابو لبابہ انصاری اے بھی انہاں وچ سن جڑے نہ گئے باقی چلے گئے نہ گئے انہاں تیناں میں شامل سن
رسول اللہ جنگ کر کے واپس آئے، یہ رہ کی میں گئے، وہ بھی اپنا قصہ سنا دیں کہ میں رہ انج گیا، کوئی میں آکھیا میرے کو اٹھنی بڑی تیز ہے، مڑگا نکلن میں اٹھتے بانا تو پیچھو رڑ جانا، وہ انجی رات تو دن تے دن تو سویر ہوندی کہ باوے کھا جانا آوے کھا جانا ہے، وہ حضور چلے گئے۔ تو کہن دن پھر میں نے پچھتاوا جدو حضور آئے نا تو دوجے دو جڑے سن تے اور کچھ لوگ جڑے منافق کوئی نہ گئے، انہاں جا کے عذر کیتا جی اسی ایس تو نہ گئے، اسی ایس تو نہ گئے، تے حضور عذر من لیں دیا ہے، کوئی سچا کرے آ کوئی جھوٹا کرے آ، جڑا عذر پیش کرے آ حضور او دا من لیں دیا ہے۔ اور اے بھی عادت سان فائدہ دینا ہے، اسی کوئی نہ کوئی عذر ہی کرنا ہے جدو اشرے سے ملنا ہے۔ کوئی تُسی جڑے روزے کوئی نہ رکھ دے، تُسی سوچ لو بکی دسنا ہے، بیمار آئے یا شوگر آئی یا کی آئے یا کنک بگے، کوئی تو مرتو سامی کرنا ہی ہے نا جڑے کوئی نہ رکھ دے۔ تو حضرت سرکار دی بارگاہ وچ گئے نا تے عذر کوئی نہ کیتا، اندروں سچے بندے جو ہے انہاں کھان عذر کی کریں، سامنے حضور دے بیٹھے تے حضور نے منہ ایدے کر لیا، بھائی آجی دے نال پیار ہوئے وہ منہ پھیر لے تے بندہ اندروں مر جاندہ ہے، ان جیوندہ راندہ ہے اندروں مر جاندہ ہے۔ جدو سرکار دے سامنے بیٹھے نا تے حضور نے منہ ایدے کر لیا تے او پھر جدو ویکھیا تے دل وچ لگا بھئی اتفاق نہ ہوئے، وہ دو اٹھے تے ہوڑی جی آئی تے بے گئے جدی حضور دا منہ سے، جدو ایدے منہ کیتا تے سرکار ایدو منہ ایدے پھیر لیا، انہوں نے شک یقین اچ بدلنے لگ گیا، موڑ اٹھ کے ایدے آئے تے حضور نے ایدے کر لیا، انہوں نے پتہ چل گیا کہ سرکار ناراض ہو گیا۔ عزیزان دی وقار کسے پرانے بابے دی ناتے دعا منگیا کرو سنگیو کدی سونا نہ رس جاوے، دعا منگیا کرو سنگیو کدی سونا نہ رس جاوے، جنہ دے پیر رس جاون او جیوں دے مرے رہ دے۔ دو نمبر پیران دی گل نہیں، دو نمبر پیر شاللہ روس جان مگرو جو لے جان، دو نمبر پیران دی دعا کریا کرو شاللہ روس جان تے پکے روس جان تے مگرو لے جان، کیونکہ یہ تے دو نمبر تے لے گئے انسان دیا پیر ہو جی دیاں آدامہ حضور نال مل دی، جنہوں ویکھیں حضور سرکار دی شریعت دے سبق یاد آگا۔ حضرت توجہ فرمائی تو گھر ٹر گئے، سرکار نے فرمایا انہوں آکھو ساڑی محفل اچ نہ آیا کر، ٹھیک ہے جی، دلوں میں ٹوٹتا گیا، کچھ دیاڑے لگے تھے، سرکار فرمایا انہوں آکھو اپنی بیوین چھڑ دے، بیوین چھو نہ سکے، بیوی اپنی نات نہ لائے، یعنی من توجہ ہے کہ نہ بھائی، میں صدقے جاواں عاشق تو انہوں نے یہ نہیں آکھیا سرکار میری نکاح جو ہے، انہوں نے فرمایا سرکار تو پوچھے آؤ صرف بیوین ویکھنا نہیں یا بیوین طلاق دے چھٹنا جو حکم ہوئے، بھائی صاحب توجہ ہے، اللہ تو اڈے تے برکت نہ ایک عاشق رسول انہاں لیا کے اپنے آپ نو تھم نال بان لیا، اس تھم مسجد دے نال لیا کے تے سنگل مار کے اپنے آپ نو بان لیا تے فرمان لگے ہن میں اپنے آپ نو آزاد ہی تاں کرانا ہے جدو اللہ میری توبہ قبول کی تھی، بیوی آنا سویرے کھولنا سنگل باہر لے جانا انہاں جنگل پھرا کے لیا کے تے مڑ بن چھڑا، حضور حجرے چو نکلنا تے تسی ویکھیا جے حضور دے حجرے والے دروازے تے مسلے دے وچلے سانو تھام، حضور ایدو لنگ دیاں بھی ویکھنا تے واپس جاندیاں بھی ویکھنا، ماں بننے آتے ہیں بننے رہے بننے رہے انی دیر بننے رہے، امتحان ہوندہ رہا، سائیں ویندہ رہا، کچا ہے کہ پکا ہے، کچا ہے کہ پکا ہے،
ਭਾਈਆ ਜੇ ਯਾਰ ਮਨਾਣਾ ਹੋਵੇ ਨਾ ਤੇ ਸਾਈਂ ਮਸੀਤੇ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਬੰਨ ਲੈਂਦੇ ਆਏ तुसां भी मनाना होवे तो कुछ दिहाड़ियां मसीते आ जाओ इतकाफ कर लो और मैं अपने बेलियां ने आखांगा कि इतकाफ उस मस्जिद च करना चाहिए जिथे कोई आलिम दीन हो और अपनी मस्जिद च भी कोई ना कोई बंदा जरूर इतकाफ हर पिंड की मस्जिद च बहना चाहिए जी भाई जी समझ आइए ये इतकाफ करना सुन्नत मुक्कदा अलल किफाया है अगर कोई बंदा इतकाफ ना करे पूरे पिंड चू तो पूरे पिंड बारे उसके गुनाहगार लिहाजा पिंड की बस्ती एक ना एक बंदा तो जरूर बैठे लेकिन ज्यादा लोगों को चाहिए कि उस मस्जिद इतकाफ करन जिथे आलिम दीन इतकाफ आउंदा होवे या उत्थे मौजूद होवे और उन्होंने दीन सिखाए मसलन मैं अपने दोस्तों को दावत देना कि अगर कोई बच्चा इतकाफ मेरे को बैठना चाहे तो असी साडे कोले फैसिलिटी मौजूद है असी उन्हें इतकाफ भी बिठावांगे और हुजूर दा दीन भी सिखावांगे खाना भी पेश करांगे जितना मुनासिब साडे कोल अल्लाह पाक दी ताकत अता कीती ओदी मुनासबत नाल लंगर भी पेश करांगे और खाना भी पेश करांगे और नाल दीन भी सिखावांगे और जेड़े बच्चे पहले साडे कोल इतकाफ कीता है और वो सीख चुके हैं वो अपनिया मस्जिद इतकाफ बैठ के इत्थे लोगों को वो इतकाफ का तरीका सिखाण के दीन ऐसी अल्लाह ताला अपने महबूब का सदका सच्चे सुच्चे हजूर दे दीन ते चलण वाला बना हो गया टाइम लो जी भाई साहब शबीर हुसैन राजी होया अल्लाह तेरे ते राजी होवे कर्मा वाला मुरीद है साडा कर्मा वाला बंदा है अल्लाह माशाअल्लाह तो मुड़ उथों दी पियां गल्लां हुंदियां ने उत्थे ही साईं हुण लै चले ने बई वो भी यकीन करो बड़ा कर्मा वाला बंदा है जिन मदीने जाना नसीब मैं ते आना जट्टां नूं बई जट्टां हो तुसी मर गए हो ते मज्जां पिछले ही वंड लैणियां है सरगाने आओ बिल्कुल उन्हां वंड लैणियां है तुहाडी कबर ते एक मज नीने लिजा के छड्डनी ते एक विचों फूक के ते मदीने जाना चाहिए यानी मज दे उत्ते बह जाइए ते तोड़ मदीने ले जाए कोई ये मतलब जेड़ा वो ऐसा मसला नहीं पाए कोई ओए होए बड़ी महंगाई हो गई है कोई महंगाई सौखा सफर है साइयां को जाना होवे एक मज दा और अज तो 20 साल पहला भी मज लगती है अज भी मज लगती है 20 साल बाद भी मज ही लगनी है इन्ने को खर्चा होंगे ते भाई साहब एक बारी जेड़ा बंदा हजूर दे बूहे ते नहीं गया वो अगे आंदे बंदे आंदे जेड़ा लाहौर नहीं गया वो जम्मिया नहीं मैं आख्या छड़ पराए कि चबड़ मारी लाहौर की शह गल तो यह आखो जेड़ा मदीने नहीं गया वो दुनिया जिंदगी का लुत्फ की लिया जेड़ा मदीने नहीं गया उस बंदे जिंदगी का लुत्फ ही नहीं वेख्या उस वेखे ही नहीं जिंदगी में जिंदगी शह गई मेरे नाल एक माई गई मैं भी एक साल गया तो मेरे नाल एक माई गई उमरे थे वो एक साल ही मैं माई ले गया मुड़ तो मैं तौबा कर लिया माइया नाल नहीं लेना माइया बड़ा वक्त पैंदी वो माई जी है वो मैं आख्या भाई काबे ते पहली नजर पवे ना पहला तो उमरा असी कर लिया मुड़ मदीने टुर गए तो मदीने मुड़ पिछा आए जो मुड़ पिछा आए तो काबे उस माई मुड़ो मक्का ते मदीना वेख लिया मुड़ असी दूजा उमरा करू है जिसले पिछा मदीने शरीफ तो मुड़ मक्के आए थे जदों वापस आना तो मैं आख्या बोने माई सारा वेखी बैठी है मैं आख्या माई हुण अगे पे आउंदा काबा ते काबे ते नजर पवे तो जिहड़ी दुआ मंगी अल्लाह मंजूर कर लैंदा है ते तू हुण अपने पुत्रां वास्ते कंपैन मांग लग बा मशीन तो तेरे कोल ते ट्रैक्टर अगे है ते कंपैन मांग हुण अल्लाह कोलों ई उन्हां कोल कोई नहीं वो मैं बां आउंदी फद्दी आई ज़ईफ आई ना आ बां आउंदी अज मैं फद्दी उस मेरे कोल बां छुड़ा लई ते खलो के ते महीना दी है बशाह जी तुसी ये मत महीना ही देनी मैं ते प्या करदा उहदे नाल प्यार उसे क्या तुसा तो मैंने मत नहीं देनी
میں یہ دعا نہیں منگنی باؤنا اللہ کمپین دے وے میں یہ دعا منگنیاں ہونے تھے آکے بالا سنیا انہاں سارے انہوں یہ تھے لیا انہاں پتہ لگے زندگی شے کی انہاں بھی اپنا گھر بھی کھا ساری عمر جو بندہ آندہ رہندا ہے منہ طرف کعبہ شریف دے منہ طرف کعبہ شریف دے چلو عید بعد ہی آندے ہو آندے تا ہے انہاں منہ طرف کعبہ ایک باری جدو بندہ ہو کعبہ سامنے ویندہ ہے نا موڑ آندہ ہے منہ طرف کعبہ شریف دے ہوندہ سواد بھی وکھرا ہے مڑ ساری عمر بندہ محمد رسول اللہ دا کلمہ پڑھتا ہے جدو کلمے آنے آنے بوئے تے جائیے وہ سواد بھی پائیا وکھرا ہے مڑ اتھے کیا یہ بھی پتہ لگ جاندہ ہے رسول اللہ اچھتے ابو بکر اچھ ویت کنی وہ میرے نالے کہ بندہ میں آکھا ہے بیلیا سنا آکھا کنی ویت تھی تو مڑ ویتہ ویچ ہے کوئی نہ کبران وہ آندہ ہے اتھے تا دیر سنی ہے یہی تھے پتہ لگا بیرنی کوئی نہیں اتھے تا سہ ویت سنی ہے میں کہ یہ اس تو میں بھی دینا دا بیک وری یہ تیری ویت تھالی گال نکلے بھی تو بھائی صاحب اسی گناہ مانال بھرے بندے ہونے ہیں چھوٹے موٹی غلطیاں گناہ ساڑے زندگی روز مرہ میں چھو دیا تو انہوں نے بخشان دا طریقہ ہے وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ اللہ فرماندہ ہے میرے محبوب دے بوئے تے آ جاؤ میں تھوڑے گناہ معاف کر دوں تو جڑے بچے اعتکاف کرنا چاہن انہوں دعوت ہے اپنی درخواست ساڑے کو جمع کرا دیو جمعہ تک کل جمعہ تاکہ اسی فائنل کر کے تو انہوں بندیاں نو پھر اسی اعتکاف بٹھاواں گے اور انہوں دی انشاءاللہ تعلیم اور تربیت کرائیں گے اللہ تعالیٰ انہوں دی والدہ نو صحت عافیت دے وے اور انہوں خیر نہ لی جاوے تو خیر نہ لے